ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدیٰ ساقی کوثر شاف معشر ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلیٰ واسطہ۔ عزیز بھائیو، عزیز دوستو، قرآن پاک دی دو جگہ تو میں تلاوت کی تھی۔ اللہ پاک نے ان دونوں مقامات دے حضور علیہ السلام دے گھر والیاں دا تذکرہ فرمائے۔ نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے کائنات کو اعلیٰ عرفہ شان اور مقام عطا فرمایا، اور حضور علیہ السلام دے گھر والیاں بھی اللہ پاک نے کمال شان کمال مقام رب العالمین نے عطا فرمائی۔ اور قرآن پاک کے اندر اللہ پاک نے خصوصاً نبی پاک علیہ السلام نے حکم فرمایا کہ محبوب تسی فرما دیو قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ میں دین کی تبلیغ کیتی ہے، دین کی واز کیتا ہے، ہر طرح دیا تکلیفاں اٹھائیاں نے، پریشانیاں اٹھائیاں نے، میں کدے تواڈے کولوں کوئی مطالبہ نہیں کیتا، نہ اپنے کولوں نہ بیگانیاں۔ لا اسألکم علیہ اجرا، یہ میں کوئی تواڈے کولوں کسی اجر دا تقاضا نہیں کیتا، الا المودۃ فی القربى، اینی گل ہے کہ میرے قریبی رشتہ داراں دا خیال کرنا ہے، انہاں نوں تکلیف نہیں دینی، انہاں دی عزت کرنی ہے، قدر کرنی ہے، حیا کرنا۔ ہن قرآن پاک نے لفظ قربہ دا استعمال فرمایا کہ میرے جڑے قریبی نے انہاں دا خیال کرنا ہے۔ تو آپ علیہ السلام دے قریبی کون نے؟ آپ علیہ السلام دیاں 9 بیویاں یا 11 بیویاں آپ دے قریبی نے۔ آپ علیہ السلام دے 3 بیٹے اور 4 بیٹیاں یہ نبی پاک علیہ السلام دے قریبی نے۔ یا حضور علیہ السلام دے داماد حضرت عثمان دور داماد ابو العاص حضرت زینب دے شوہر مسلمان ہو گئے، اور اسی طرح حضرت حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قریبی نے۔ حسن پاک، حسین پاک، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ السلام دے قریبی نے۔ اور ایک قربہ اللہ نے اس واسطے لفظ بولے کہ جڑے جڑے میرے پیغمبر دے قریبی ہون انہاں دا خیال کرنا ہے، انہاں دی عزت کرنی ہے، تکریم کرنی ہے، قدر کرنا ہے۔ یہ تواڈے ذمے نبی پاک علیہ السلام نے یہ بنیادی طور تے اللہ رب العالمین نے اعلان کروایا ہے، جو کہ قرآن پاک کے اندر جتھے 2 نقطیاں دا کل آتا ہے نا، یہ دا مان ہوتا ہے کہ اللہ کریم فرماتے نے میرے محبوب تسی فرما دیو، تسی اعلان کر دس دیو، امت نو سمجھا دیو۔ تو آپ علیہ السلام نے اپنے قریبی رشتہ داراں دے بارے سپیشلی فرمایا۔ قریبی رشتہ داراں دے اندروں میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت حیدر کرار شیر خدا اسد اللہ الغالب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت شان دے حوالے نال، اور آپ دی زوجہ محترمہ نبی پاک علیہ السلام دا لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، انہاں 2 ہستیاں دے بارے قرآن و سنت دی روشنی دے اندر چند گزارشات کرنا چاہنا۔ اللہ مالک کے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح بیان کرنے توفیق عطا فرمائے۔
حضرات اللہ پاک نے میرے پیغمبر نو پاک کمال گھرانہ دیتا ہے، گھر والے بھی آلہ نے تے گھر بھی آلہ ہے۔ اللہ پاک نے یہ مقام اور شان عطا فرمائے، اور نبی پاک علیہ السلام نے حضرت حیدر کرار رضی اللہ تعالیٰ یہ ہستی نے نبی پاک علیہ السلام نے جدو نبوت کا اعلان فرمایا، سب تو پہلے بچیاں دے اندروں جنہیں محمد پاک دی گل کو تسلیم کیتا ہے، حق سمجھے ہے، سچ سمجھے ہے اور نبی پاک دا کلمہ پڑھے، اس ہستی دا نام ہے حضرت علی حیدر کرار شیر خدا کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ پاک نے رشتے دے اندر ویسے بھی نبی پاک علیہ السلام دے چچا زاد سن، اور حیدر کرار دے باپ نے بچپن تو لے کے نبی پاک علیہ السلام نے بڑیاں محبتاں کیتیاں، بڑیاں وفاواں کیتیاں، بڑیاں نبی پاک علیہ السلام کی پہرے داریاں کیتیاں۔ حضرات آؤ توجہ کرنا ذرا، اللہ پاک نے پیغمبر دے گھر والے کی شان دیتا ہے، اور خاص کر اینا دو ہستیاں اللہ کنا مقام عطا فرمائے۔ آؤ توجہ کرنا ذرا، سرکار مدینہ جناب محمد الرسول اللہ تلاجہ بولیو ذرا محبت نہ درود پاک پڑھو۔ سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا، اور اللہ پاک نے قرآن پاک اندر میرے پیغمبر دے گھر والے اندر تذکرہ فرمایا۔ اللہ کریم فرماتے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْہِیرًا۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا کہ میرا اپنے نبی پاک دے گھرانے تو نجاست دے پلیتی دور کر دیتی ہے۔ اللہ پاک فرماتے نے میں اپنے پیغمبر دے گھر والیاں کو پاک کر دیتا ہے، صاف کر دیتا ہے، انج کر کے پاک کیتا جویں پاک کرن دا حق ہے۔ اللہ پاک نے میرے پیغمبر دے گھرانے تو گناہاں نوں دور کرتا، غلطیاں خطاواں نوں دور کر دیتا۔ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک فرماتے ہیں نبی پاک دا گھرانہ، اور دوسرا مقام قرآن پاک دا اللہ کریم فرماتے ہیں سونیا بیان فرما دیو، سونیا نبوت والی زبان پاک دے اندر ارشاد فرما دے، اعلان فرما دیو قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ اللہ پاک فرماتے ہیں میرے محبوب فرما دو لا اسألکم علیہ اجرا، میں تواڈے کولوں پیسے وصول نہیں کردا، میں تواڈے کولوں دنیا دا مفاد وصول نہیں کردا، تبلیغ دے عوض دے اندر کوئی تواڈے کول مطالبہ نہیں کردا۔ اینی گل میں اللہ دا نبی کرنا لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی، میرے قریبیاں دا خیال کریا جے، ایتھے ڈنڈی نہ ماریا کرو، جڑے جڑے نبی دے قریبی نے، نبی پاک دیا بیویاں میرے پیغمبر دا حرم تے میرے پیغمبر دے قربانے، نبی پاک نے صلوات و سلام دے نواسے میرے پیغمبر دے قریبی نے، حیدر کرار میرے پیغمبر دے قریبی نے، نبی پاک دیا بیٹیاں، نبی پاک دے بیٹے، نبی پاک دے داماد، آل علی، آل جعفر، آل عقیل، آل مسلم میرے پیغمبر کے سلام دے قریبی نے۔ اللہ کریم فرماتے نے میرے محبوب اعلان کر دو لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی، جڑے جڑے نبی پاک دے قریبی نے انہاں نال پیار کرنا، محبت کرنی ہے، انہاں دے اندروں کہڑے میرے پیغمبر دے گھر والیاں دے اندروں میں حیدر کرار دی گل کرنا چاہنا، سیدہ زہرا پاک دی گل کرنا چاہنا، مسلم پاک دی حدیث پاک ہے
اور حدیث پاک بیان کرنے والی راویہ نبی پاک دی پاک زوجہ پاک بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ تو انا شہر بیویاں دا آپس دن نبی پاک دے گھرانے دے اختلاف سی آؤ حدیث پاک سنو ذرا ماں جی بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام تشریف فرما اینڈ نبی پاک علیہ السلام نے چادر فرمائی ہے کہ چادر دے تھلے نبی پاک علیہ السلام دے حضر پاک آ گئے نبی پاک نے چادر دے تھلے کر لیا پھر سیدہ فاطمہ آ گیا میرے پیغمبر نے چادر دے تھلے کر لیا پھر حسن پاک آ گئے پھر حسین پاک آ گئے نبی پاک علیہ السلام نے چادر دے تھلے آ گئے پھر میرے پیغمبر نے دعا فرمائی اللہم ہاؤلائے اہل بیتی یا اللہ میرے آل بیت نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ کریم فرماتے نے پیغمبر دے گھر تو منجات سے دور کر دیتی ہے نبی پاک دی زوجہ محترمہ ام سلمہ کہتی ہے سونیا انہاں نے اہل بیت دی دعا کر دے پیاؤ تے مینوں بھی شامل فرما لو میرے نبی فرماتے نے انتے اے میری بیوی پاک تو دے پہلے میرے اہل بیت دے پہلے میرا حرم ہے اللہ پاک نے پیغمبر دی بیویاں دا تذکرہ قرآن پاک اندر فرمایا اللہ کریم فرماتے نے وازواجہ امہاتہم وازواجہ امہاتہم اللہ کریم فرماتے نے میرے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماما نے اللہ پاک نے پیغمبر دے بیویاں مومنہ دیا ماما بناتا ہے حضرات توجہ کرنا ذرا کائنات دے اندر سب تو بڑا شان اللہ پاک نے نبی پاک در کیا ہے توحید دا رشتہ پھر رسالت دا رشتہ اس تو بعد ماں باپ دا رشتہ ہے اللہ پاک نے پیغمبر دے بیویاں ماما قرار دیتا فرمایا وازواجہ امہاتہم کائنات دے لوگوں قیامت تک لی اللہ پاک نے قرآن پاک دیا 17 دے اندر قانون بنا دیتا ہے فرمایا میرے پیغمبر دیاں بیویاں عائشہ حفصہ ماریہ جویریہ زینب امکل زینب حضرت زینب بنت جاش حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ حضرت سودہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دیاں بیویاں نے اللہ ذوالجلال دی قسم مومنہ دیاں ماما نے اللہ پاک نے عزت عظمت شرف عطا فرمایا توجہ کرنا ذرا اور ماں جی عائشہ حدیث پاک کی راویہ نے نبی پاک علیہ السلام نے چادر دے تھلے حیدر قرار فرمایا پھر فاطمہ الزہرا آیا نبی پاک فرماتے نے اللہ انہاں میرے آل بیت نے اللہ انہاں تو نجاست دور فرما دے کون علی پاک رضی اللہ تعالیٰ حدیث پاک سننا تیرا ایمان تازہ ہو جائے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جدو ہجرت دا ارادہ فرمایا تے نبی پاک علیہ السلام نے اپنے بستر دے حضرت حیدر قرار مٹایا فرمایا علی ان لوگاں دیا نمانتاں واپس کر کے مدینے آ جائیں تے نبی پاک علیہ السلام نال کی فرماتے رہے فرماتے انت منی بے منزلت محروم موسیٰ آپ فرماتے نے جو موسیٰ دا ویر ہارون سی میرا ویر حیدر قرارے نبی پاک علیہ السلام نے عظمت بیان فرمائی شان بیان فرمائی آپ فرماتے جو موسیٰ دا ویر ہارون سی میرا ویر حیدر قرارے اور ایک حدیث پاک نمودہ نبی پاک فرماتے ہیں انتا خیر فی دنیا والآخرہ آپ فرماتے ہیں علی تو دنیا تیرے میرا ویر ہے قیامت والے دن رب دی جنت دے اندر میں میرا ویر ہے نبی
پاک علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عزت شان تے مقام تے نوازے آئے اور اتنا پیار نبی پاک علیہ السلام کرتے حدیث پاک کے اندر نبی پاک فرماتے ہیں جڑا مومن علی نال پیار کرتا ہے جڑا مومن علی نال محبت کرتا ہے جڑا مومن علی دا تابعدار ہے جڑا منافق علی نال نفرت کرتا ہے بغض کرتا ہے دعوت کرتا ہے حضرت علی پاک کو نبی پاک علیہ السلام نے کسوٹی قرار دے دیتا ہے ترازو بناتا فرمایا جڑا مومن علی دا پیارا ہے جڑا منافق علی نہ بغض رکھے گا اور اگلی حدیث پاک سننا ذرا نبی پاک علیہ السلام نے حیدر قرار دے بارے فرمایا آپ فرماتے ہیں علی کون علی ہے فرمایا من کنت مولاہو فہذا علی مولاہو آپ فرماتے ہیں جدا میں پیلیاں خدا علی پیلیے مانا کی بننا ہے جدنا میں پیار کرنا ادنا علی پیار کرنا ہے جدنا میں محبت کرنا میرا علی محبت کرتا ہے جدنا میں نفرت کرنا میرا علی نفرت کرتا ہے ان نبی پاک فرماتے ہیں من کنت مولاہو فہذا علی مولاہو فرمایا جدا میں مولا خدا علی مولا نبی پاک نے عزت شرف عطا فرمائی کہ کون علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ کتنا سونا لگدا جے نام علی دا کتنا پیارا لگدا جے نام علی دا کتنا مٹھا لگدا جے نام علی دا مجاہد تو سن لے مقام علی دا مجاہد تو سن لے شان علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا اللہ پاک نے مقام علی پاک میں توجہ کرنا ذرا وہ کون علی پاک رضی اللہ عنہ میرے نبی پاک فرماتے ہیں آئین علی علی کتے وے سنو شان علی نبی پاک فرماتے ہیں آئین علی کتے وے صحابہ نہ کرتے آئی نہیں کا وجہ سونے علی پاک خیمے دے اندر نے علی دیا اکھاں درد کر دیا نے اکھاں نو تکلیف ہے نبی پاک فرماتے ہیں تال میرے علی نو میرے قریب لے کے آؤ حضرت علی رضی اللہ عنہ تشریف لے کے آئے میرے نبی نے علی پاک دیا اکھاں دے اندر اپنا لابے دین پا دیتا ہے امت دا سب تو بڑا حکیم عادت عرفائے اللہ نے نبی پاک دے لب دے اندر اتنیاں برکتاں رکھیاں نے جے کوڑے کھوئیں چ پہ گئے تے کوڑے کھو مٹھے نبی پاک دے لب مبارک دے اندر لائنیاں تصویراں رکھیاں نے جے جابر دی ہانڈی دے اندر پہ جائے 1400 بندہ کھا جاندا ہے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے جے عبداللہ بن عتیق دی پلی ٹوٹ جائے میرے نبی لابے دانان پنڈی سلامت ہو جائے جے ابو بکر دی ایڑی تے سب لڑ جائے میرے نبی لابے دانان سباں دیاں زہراں مک جان اللہ پاک نے مقام تے شان علی پاک نہ عطا فرمائے نبی پاک نے جد اللہ بے دان پایا حضرت اقرار فرماتے ہیں ساری زندگی مڑ کے میری آنکھاں دے اندر درد نہیں ہوئی جو کہ علاج کرنے والا حکیم الامہ کائنات دا امام نبیاں دا سلطان اللہ پاک نے میرے پیغمبر ریاضتاں تے مقام عطا فرمایا توجہ کرنا ذرا نبی پاک نے باب دان پایا تے نبی پاک فرماتے نے آپ فرماتے نے کل میں اونوں جھنڈا دینا ہے اونوں جھنڈا دینا ہے جدے کول جھنڈا ہوئے گا اللہ اسلام نو فتح دے گا اسلام جت جائے گا او دے نال اللہ بھی پیار کردا ہے تے اللہ دا نبی بھی پیار کردا ہے کل اونوں جھنڈا دینا ہے وہ جھنڈا اسلام دا پکڑے گا جڑا اللہ دا بھی پیارا ہے محمد پاک دا بھی پیارا ہے جدے نال رب بھی پیار کردا ہے محمد پاک بھی پیار کردا ہے اور ادا دوجا معنی کی جڑا اللہ نال بھی پیار کردا ہے تے محمد پاک نال بھی نبی
پاک علیہ الصلوۃ والسلام گل ہو گئی نبی پاک نے حضرت کرام بلایا آپ نے جھنڈا دے دیتا نالے میرے نبی دعا کرتے نے آپ فرماتے ہیں یا اللہ ایک کوئی تے میرا چچا زاد بھائی ہے اللہ دیاں مدداں فرما دے اللہ علی دیاں مدداں فرما دے میرے نبی پاک نے اپنی تلوار دیتی حیدر کرار رضی اللہ تعالیٰ میدان دے اندر گئے دشمن دے نہ مقابلہ ہویا مقابلے دے اندر مرحبا آ گیا آدھا میں جاننا میں کون ہوں فرمایا دس کون ہے آدھا میرا نام مرحب ہے آپ فرماتے ہیں میں جاننا میں کون ہوں کہندا جناب جناب دسو کون ہو فرماتے ہیں سمی حیدر میرا نام میری ماں نے حیدر رکھے آئے حیدر دا مانا وٹ دینا والا ٹک دینا والا چیر پھاڑ کر دینا این سمجھو ہڑ وا کے نا تے سواگے مار دینا حیدر کرار رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میرا نام میری ماں نے حیدر رکھے آئے حیدر کرار فرماتے ہیں چل وار کر آدھا پہلے تسی وار کرو میرا علی فرماتے ہیں مسلمان پہلے وار نہیں کرتا ساڈا دین اجازت نہیں دینا ساڈی شریعت اجازت نہیں دیندی مسلمان پہلے وار نہیں کرتے اور میرے نبی دی سیرت تے پڑھ کے دیکھو آپ جدوں کو لشکر روانہ کر دے آپ فرماتے ہیں بچیاں نو کچھ نہیں کہنا اور کچھ نہیں کہنا آپ فرماتے بھٹیاں نو کچھ نہیں کہنا مزدوراں نو کچھ نہیں کہنا اتحاد سٹتے بھی انہوں میں کچھ نہیں کہنا نبی پاک رات میں حملہ نہیں کرتے سن آپ فرماتے سن فجر تو بعد حملہ کریا کرو یہ غیرت تے جرت دی گل نبی پاک علیہ السلام تے دین اور تسی جناب رات دے نیرے دے اندر بم سٹ کے تے فلسطینی معصوم اور غزہ دے معصوم بچیاں نو شہید کرتے ہو اور پھر تسی عالمی امن دے نمبردار بھی ہو ٹھیکیدار بھی ہو پھر انسانی تنظیمہ اور انہاں دے حقوق کی جنگ لڑن والیاں سارے گونگے دے خاموش بیٹھے نے اور پھر ہٹ کے بکواس جدوں بھی کرن گے آکھن انسانیت دے خیر کا وہ انسانیت دے خیر کا کائنات کے اندر صرف محمد پاک دا سچا دین ہے محمد دی شریعت ہے محمد دی تعلیم ہے یہ دے علاوہ انسانیت دا خیر کا کوئی ہو سکتا کتنے نے تنظیمہ ایڈے ظلم ہوتے رہے اور ہو رہے نے کوئی اپنی آواز اٹھان واسطے تیار جو کہ امریکہ ساتھ ناراض ہوتا ہے انشاءاللہ وقت دور نہیں ساڑھے نبی نو اللہ نے کلیا ہے اور دنیا تے میرے محبوب حق لے کے آئے نے اور انشاءاللہ اسلام غالب آئے گا کہو انشاءاللہ دین غالب آئے گا نبی پاک علیہ السلام نے دعا فرمائی حیدر کرار تے جدو نے وار کیتا تے دفاع فرمایا تے جدو میرے علی پاک نے وار کیتا مرحب تے تلوار مار کے دو پھڑ کر دیتے تکبیر دا نعرہ گونج گیا اس واسطے تے میں عرض کرنا چاہنا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا کنا پیارا لگدا جے نام علی دا مجاہد تو سن لے مقام علی دا اور نبی پاک علیہ السلام اللہ پاک نے عظمتاں تے مقام تے شان عطا فرمائے حضرات کو توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام نے عظمت بیان فرمائی حیدر کرار دی اور نبی پاک علیہ السلام دا فرمانے عالی شان سننا ذرا سارے صحابہ شان والے نے اور اللہ پاک نے علی نو عظمت دیتی ہے جدی بیوی فاطمہ زہرا ہے جدے بیٹے حسنین کریمین نے عظمت آڑا ہے پورا گھرانے شان آڑا ہے اللہ پاک نے مرتبہ عزتاں رفتاں بلندیاں شان و شوقت جاہ و جلال اللہ نے محبت پاک دے گھرانے لی رکھی ہے اللہ کی جلال دی قسم ہے جب میرے پیغمبر دی بیٹی جوان ہوئی آپ نے ابو بکر اور فاروق اعظم نے مشورہ فرمایا میں بیٹی دا رشتہ کرنا چاہنا کنوں سمجھ دیو اس آہلے اس لائق دونوں شیخین نے کیا
محبوب جی ساڈا مشورہ ہے کہ فاطمہ زہرا علی پاک کو رشتہ دے دے. نبی پاک نے صاحب فرمایا میرے کو رشتہ مانگے ہی نہیں. فرمانے محبوب جی ٹائم دے دیو. دونوں شیخین گئے. آدھو اختلاف سن جھگڑے سن. کوئی امت نو جوڑو لڑاؤ نہیں, فساد نہ کرو, جھگڑے نہ کرو, جوڑو. جا کے علی پاک کو کہتے ہیں تسی سرکار کو جا کے رشتہ مانگ لو. رشتہ منگیا. نبی پاک فرمایا علی تو ٹھہر جا, پہلے میں اپنی بیٹی نہ مشورہ کراں گا. آج ساڈا دین اسی مشورہ دیا نہ کرتے ہی نہیں, وہ دے نتیجے پھر غلط ہوتے ہیں. اللہ دین نو سمجھن دی توفیق عطا. حضور فرمایا البکر تستامر والسید تستاذن. کواری بیٹی کو والدین مشورہ دے, والسید تستاذن, اور جڑی بیوہ یا مطلقہ ہے وہ اپنے مشورے کے اندر زیادہ حق رکھ دیے. یعنی وہ ماں باپ کو کہہ سکتی میرا اچھے کر دو رشتہ, چونکہ وہ مطلقہ ہوں دیے یا اگر خامل فوتنا زندگی کچھ گزاری ہوں دیے. اور جڑی ایسی عورت کا نکاح ہوئے ہی نہیں بکڑے, حضور فرمانے ذرا مشورہ کر. اور میرے نبی فرمایا اسمہا سماتہا, فرمایا جو ماں باپ پوچھے تو بچی خاموش ہو جائے نا, وہ دا چپ ہونے اجازت ہے, وہ دا چپ ہونے. نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ پاک نے مشورہ فرمایا تے سیدہ پاک خاموش ہو گیاں. گویا خاموشی اجازت دیتے. نبی پاک علیہ السلام نے حیدر قرار دینا نکاح فرما دیتا ہے. اللہ ذوالجلال نے قسم ہے کتنا عظیم جوڑا ہے, کتنا عزت عظمت مقام والا جوڑا ہے. نبی پاک علیہ السلام نے فاطمہ زہرا کے بارے فرمایا, آپ فرماتے ہیں فاطمہ بذات منی, فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, بذات منی, فاطمہ میرے دل دا ٹکڑا ہے, میرے دل دا ٹکڑا میری فاطمہ زہرا. اور نبی پاک فرماتے ہیں جنہیں فاطمہ نو تکلیف دیتی انہیں میں نو تکلیف دیتی. انج سمجھو نا نبی پاک علیہ السلام اتنا پیار کرتے, اتنی محبتاں کرتے رہے زندگی دی آخری ایام کے اندر. نبی پاک علیہ السلام فرماتے ہیں فاطمہ قیامت والے دن سب تو پہلے میرے خاندان دے اندروں تیرے نہ میری ملاقات ہوئے گی. اللہ پاک نے عظمت دے مقام عطا فرمایا. حضرات توجہ کرنا ذرا, نبی پاک علیہ السلام نے عزت دے عظمت دینا نوازیا ہے, اور نبی پاک نے تربیتاں کی فرمائیاں نے. حدیث پاک اندر ہوتا نبی پاک فرماتے ہیں میری بیٹی جنہیں بھی پڑھتے رہنا ہے تے شام کو بھی پڑھنا ہے. آپ وظیفہ فاطمہ جیس فاطمہ زہرا دا وظیفہ جیس نبی پاک علیہ السلام نے دسیا ہے. آپ فرماتے ہیں میری بیٹی صبح بھی پڑھنا ہے, شام بھی پڑھنا ہے. یا حی یا قیوم, یا حی یا قیوم برحمتک استغیث اصلح لی شانی کلہ لا الہ الا انت. نبی پاک علیہ السلام فرماتے ہیں بیٹی دن میں پڑھنا ہے, شام میں پڑھنا ہے. مانا کیے یا حی یا قیوم, اے حی القیوم جی برحمتک استغیث, اللہ میری زندگی دے ہر معاملے دے اندر ہی میری مدد فرماؤ. آج عقیدہ آج ایمان نبی پاک نے سمجھائے. میں پڑھنا یا حی یا قیوم برحمتک استغیث, یا اللہ میری مدد فرماؤ. اصلح لی شانی کلہ, اللہ میری اصلاح فرمایا کر, اللہ میرے تے اپنا فضل کریا کر. ولا طرفت عینی, اللہ میں نے میرے سپرد نہیں کرنا, اللہ اپنے سپرد رکھنا ہے. اللہ میں نے میرے ذمے نہیں پانا, اللہ میں نے اپنے ذمے پا کے میری حفاظتاں کرنیاں نے. لا الہ الا انت, اللہ میں فاطمہ زہرا دا عقیدہ ہے لا الہ الا انت. اللہ تو الہ حاجت روائے مشکل کشائے, لا الہ الا انت.
اللہ تیرے علاوہ اور الہ کوئی نہیں. نبی پاک نے اسلام نے تربیت فرمائی ہے اور نبی پاک نے دولتاں نہیں ویکھیاں, کوٹھیاں مربے تے جگیراں نہیں ویکھیاں. میرے نبی پاک نے امت دی عظیم خاتون عظیم بیٹی فاطمہ الزہرا دے نکاح کیتا ہے تے میرے نبی نے دین